آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹون واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹون واسطے او لے کے آیا جے نجات دا سامان او لے کے آیا جے نجات دا سامان سانو بخشون واسطے او لے کے آیا جے نجات دا سامان سانو بخشون واسطے او ویکھو کیڈا مہینہ لاجواب او ویکھو کیڈا مہینہ لاجواب او نیکی 1 کروڑ لاکھ دا ثواب او نیکی 1 کروڑ لاکھ دا ثواب او ویکھو کیڈا مہینہ عالی شان رب نو منون واسطے او لے کے آیا جے نجات دا سامان سانو بخشون واسطے آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹون واسطے او لے کے آیا جے نجات دا سامان سانو بخشون واسطے او نوری چن چڑھے جد آسمان تے نوری چن چڑھے جد آسمان تے لگ جاندیاں پابندیاں شیطان تے او لگ جاندیاں پابندیاں شیطان تے روزے داراں دا نہ کرے نقصان روزے داراں دا نہ کرے نقصان روزے تو رہان واسطے او لے کے آیا جے نجات دا سامان سانو بخشون واسطے او جنوں ماہ رمضان دا احساس نہیں ایویں سمجھو ایمان او دے پاس نہیں ایویں سمجھو ایمان او دے پاس نہیں غریب ہووے پامے خان غریب ہووے پامے خان لوکاں نو بخون واسطے او لے کے آیا جے نجات دا سامان سانو بخشون واسطے مہمان رب دا مہینہ ہے یارو بخشش دا آلہ خزینہ ہے یارو لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا سحری دا تحفہ لے کر ہے آیا سحری دا تحفہ لے کر ہے آیا روزے دا پیغام ہے سب لئے لایا لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا رمضان آیا رمضان آیا تراویح دا جس نے اہتمام کیتا تراویح دا جس نے اہتمام کیتا اللہ نے اس تے ہے انعام کیتا اللہ نے اس تے انعام کیتا لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا دعا کریے اے ہو مہینہ ای ہووے دعا کریے اے ہو مہینہ ای ہووے مکہ بھی ہووے مدینہ بھی ہووے لٹ لو بہاراں رمضان آیا رمضان آیا رمضان آیا رمضان آیا رمضان آیا رمضان آیا دن کلو بدلو کو رات ہے مکے دی دن کلو بدلو کو رات ہے مکے دی دن کلو بدلو کو رات ہے مکے دی کدی جا کے دیکھو
کدی جا کے ویکھو کیا بات ہے مکے دی، دن کولو ود لوکو رات ہے مکے دی، حرماں دے وچ لوکو زم زم پانی ہے، حرماں دے وچ لوکو زم زم پانی ہے، سونے اس پانی دی عجیب کہانی ہے، حرماں دے وچ لوکو زم زم پانی ہے، سونے اس پانی دی عجیب کہانی ہے، سونے اس پانی دی عجیب کہانی ہے، کہانی جے سناواں، کہانی جے سناواں نہیں بات مک سکے گی، دن کول ود لوکو رات ہے مکے دی۔